کھڑے ہون فرشتے جس در تے کھڑے ہون فرشتے جس در تے اس در دا عالم کیا ہو سی کھڑے ہون فرشتے جس در تے اس در دا عالم کیا میں در تو شروع کیتا ہے جڑے در والے نے سبحان اللہ بولے کیونکہ گھر والے تسی ہو نہیں سکتے گھر والے تے جڑے ہونے سے ہو گئے ہن در والے سبحان اللہ بولن گے کیونکہ حضور دی آل وہ گھر والے نے باقی سارے در والے نے تے میں در تو شروع کیتا ہے ہاں کھڑے ہون فرشتے جس در تے اس در دا عالم کیا ہو سی جس گھر وچ زہرا پاک ہوئے اس گھر دا عالم کیا نہیں دا تھوڑی ہے تھک گئے ہو مزہ نہیں آیا ہاں جس گھر وچ زہرا پاک ہوئے اس گھر دا عالم کیا ہو سی کھڑے ہون فرشتے جس در تے ادھر بیکشے ذیشان بیکشے دینا ایک میرے ذہن جا رہا ہاں سرکار دا رتبہ باج خدا سرکار دا رتبہ باج خدا کوئی جان دا تے پہچان دا نہیں پھر سنیے سرکار دا رتبہ باج خدا کوئی جان دا تے پہچان دا نہیں ہووے عرش جدے قدمین تلے او دے سردا عالم کیا ہو سی ہووے عرش جدے بندہ نوازی ہے سرکار دا رتبہ باج خدا کوئی جان دا تے پہچان دا نہیں ہووے عرش جدے قدمین تلے او دے سردا عالم ہاتھ اٹھا کے سبحان اللہ کہیں سمجھ آئیے تھے ہووے عرش جدے قدمین تلے او دے سردا عالم کیا ہو سی کھڑے ہون فرشتے جس در تے